الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ مولانا العظیم الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب اللہ۔ حضرات گرامی، اللہ وحدہ لا شریک دا بے حد شکر ہے، اور جتنا بھی شکر ادا کریے اتنا ہی تھوڑا ہے۔ آقا کریم علیہ السلام دے نالین مقدس دا صدقہ اس سید زادے دی بارگاہ دے اندر اس درگاہ تے حاضراں جنہ نے ساری زندگی اللہ اور رسول دیاں گلاں سانو سنائیاں، اور ساری زندگی حق دے اتے حق دا ساتھ دے کے لوگاں نو دسیا کہ لوگو دنیا تے رہن واسطے جینا ہوئے تاوی حضور دی خاطر، مرنا ہوئے تاوی حضور دی خاطر۔ اور پھر لوگاں نے ویکھیا کہ خطیب الاسلام اپنی ظاہری حیات طیبہ دے اندر اے واز کر گئے، تقریراں کر گئے کہ لوگو تو انہوں اس دن پتہ چلے گا جس دن سید شبیر حسین شاہ صاحب دنیا تو جان گئے، تے اس دن تو انہوں پتہ چلے گا مدینے دا تاجدار خود آن گئے۔ پھر لوگاں نے ویکھیا جیڑیاں رونقاں پاکستان دی تاریخ دے اندر اے عزتاں اے ہر ایک نوں نہیں مل دیاں، سید شبیر حسین شاہ صاحب نے ناموس رسالت تے پیرا دیتا، انہوں نے اس طریقے دا پیرا دیتا، اپنے انہوں بھی دسیا، بیگانے انہوں بھی دسیا۔ دنیا والیو گل جدوں کرو آقا دی کرو، جدوں کرو آمنہ دے لال دی کرو، گل جدوں کرو مدینے دے تاجدار دی کرو۔ اونا دے جنازے نے سانو دسیا، پھر اونا تو بعد بابا جی دے جنازے نے ساریاں کسنا کڑ چھڑیاں کہ جیڑا مدینے والے دی گل کردہ ہے، بلکہ بابا جی نے تو پھر مدینے والے دے نعرے لو آئے۔ جے کسے بابا جی دا نعرہ انہاں کیا نا میں کہونا میں کتا پاک رسول اللہ دا نعرہ لگے گا تے بس امام الانبیاء دا لگے گا۔ کیوں؟ اونا ساری زندگی سانو دسیا یہ ہوئے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ جڑے جے تک خاموش ہو وہ بھی پڑھ لو، کیونکہ خطیب الاسلام دی یاد تازہ ہو گئی۔ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ اے مدینے دیا تاجدارا، کوئی جا کے وزیران دے کول بہ گیا، کوئی جناب جی مشیران کول جا کے بہ گیا، کوئی جناب جی وقت دے حاکمہ کول جا کے بہ کے بڑا غرور تے مان کردہ ہے، پر سانو کیڑی گل تے مان ہے، سانو کیڑی گل دے اتے فخر ہے، بس اس گل تے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ، جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ۔ وہ دی وجہ کی ہے، وجہ ہوئی ہے ساری زندگی جو سکھی ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم دے دروازے تو وہی لوگانوں دسے ہے۔ آج دیکھ لو شبیر حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ دی تصویر ساڑھے سامنے میں، یہ ساری زندگی بابا نہیں چکیا، بیٹا بھی سینہ تان کے کھڑا ہے۔ تے کیڑی گل تے کھڑے نے، کیڑی گل تے کھڑے نے؟ مینوں محلے دا کونسلر بنا دیو، مینوں چیئرمین بنا دیو، مینوں کوئی عہدہ دے دیو، نا صرف اس گل دے کہ مدینے دے تاجدارا جس طرح ساڈے بابا نے
ختم نبوت دے پیرا دیتا ہے اسی بھی انہاں دے طریقے دے عمل کر دے ہوئے ناموس رسالت اور ختم نبوت دے ہوتے پیرا دیاں گے ساڑیاں جاننا دے حاضر نے پر ساڑے ایمان نہیں وک سکتے انہاں دا سودا نہیں ہو سکتا کیونکہ انہاں دا سودا اس تو پہلا انہاں دنیا داراں تو پہلا حکمرانہ تو پہلا ساڑیاں جاننا دا بھی تے ساڑے مال دا بھی سودا مدینے دے تاجدار دے دربار چ ہو چکیا